چوگی آ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ویکھو کنی سئو سیل ہے، ہیں؟ سوہنی جھوٹی ہے یار۔ ایہہ بورے وہاڑی توں لیاندی ہے؟ ہاں جی، بورے۔ رسید وی آندے تے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں دوستو۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب ولاگ سٹارٹ کرن توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو ساڈی مکمل ویکھنی ہے، انشاءاللہ مزہ آئے گا تہانوں۔ لو جی، ایہہ ساہیوال گائیں جے۔ ساہیوال اصل فارم والی گاں ہے۔ اچھا جی۔ سپیشل۔ ماشاءاللہ۔ اللہ خیر کیتی، 15-16 کلو دودھ دے گی۔ ایہہ کنے کو دن لیندی ہے؟ ایہہ تقریباً 10 توں 12 دن لے گی۔ اچھا جی۔ ہاں جی، اینی لے گی۔ پوری تیار ہوئے گی؟ ہاں جی۔ ہاں جی، ایہہ من مون وی ایہدا بنیا دا سوہنا ماشاءاللہ۔ اور جیہڑا بچہ دے گی، اوہ وی سپیشل ہوئے گا، اللہ خیر۔ اچھا جی۔ بچی تے بچہ دے گی، جیہڑے برانڈ وڈے ہوندے نیں، ایہناں چ ہی ہوندے نیں۔ جیہڑے وڈے وڈے سوہنے وچھے بندے نیں۔ ایہہ ایہناں چ بندے نیں۔ ایسے ہی نسل دے بندے نیں۔ ہاں جی، ایسے نسل دے، اوہ جیہڑے بہتے وڈے بچے ایہناں چ ہوندے نیں۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا، ماشاءاللہ۔ آہ جی، ہتھ لاؤ تھن نوں۔ چیک کرو جی، کنی سیل ہے ماشاءاللہ۔ تھن شن اوکے نیں ایہدے؟ اوکے نیں، اللہ خیر۔ کیا بات ہے جی، تے سیل ویکھو کنی ہے یار کہ ماشاءاللہ ہن ہی بھاویں بہہ جاؤ تے 10-15 دن لیندی ہے ماشاءاللہ۔ دوسرے سوئے سونا ہے۔ دوسرے سوئے؟ دوسرے سوئے، گارنٹی نال۔ اچھا جی۔ آ پہلاں اوہ ساہیوال اوتھوں وچھی لیایا سی۔ صحیح ہے۔ پہلاں وچھی تے اوہنوں تے ایمرجنسی اوہنے وچارے کل ضرورت ہی یعنی کہ۔ ہاں جی، اوہنے مقامی اوتھوں وچھی۔ تے ایہدی کی قیمت ہے جی، پوری محبت نال جیہڑی دینی ہے تسیں؟ 3 لکھ روپیہ تہاڈے واسطے۔ اچھا جی، فائنل؟ فائنل ہی ہے۔ تے دودھ کنا کو کردی رہی ہے؟ ایہہ ماشاءاللہ 7-8 کلو ٹائم the دودھ دے گی، ایہہ وی گارنٹی ہے ساڈی۔ بچے نوں چنگھا کے؟ انشاءاللہ۔ اچھا جی۔ انشاءاللہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، گائیں چیک کرو جی کنی سوہنی ہے یار، ساہیوال نسل۔ آئی فون۔ لو جی ماشاءاللہ جی ماشاءاللہ، جھوٹی چیک کرو جی۔ کیا بات ہے جی، پہلن جھوٹی سوہنی ہے جی ماشاءاللہ۔ کیہڑی نسل دی ہے جی؟ نیلی دی، اللہ خیر کیتی، بورے۔ اچھا جی، بورے وہاڑی توں۔ ہاں جی، نیلی دی ہے جھوٹی۔ منہ چیک کرو جی۔ دوندی چوگی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ وکھاؤ، ایہدے دند وکھاؤ۔ چوگی آ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ویکھو کنی سئو سیل ہے، ہیں؟ سوہنی جھوٹی ہے یار۔ ایہہ بورے وہاڑی توں لیاندی ہے؟ ہاں جی، بورے۔ رسید وی آندے تے سینڈ کر دیاں گے۔ نہیں نہیں، رسید کی کرنی ہے، سوہنی ہے ویسے ہی یار، ماشاءاللہ اللہ۔ بھائی ویکھو پوری پوری۔ پوری سانبھی دی ہے کسے نے، ہیں؟ ہاں جی، نیلی دی جھوٹی، نیلی۔ ایہہ جی کنے دن لیندی ہے ایہہ؟ ایہہ تقریباً 25 تاریخ نوں سووے گی۔ اچھا جی۔ 25 تاریخ۔ 25 تاریخ نوں، یعنی کہ کوئی 15-20 دن لیندی ہے۔ 15 دن لیندی۔ صحیح ہے۔ سوہنی ہے ماشاءاللہ۔ تے ایہہ کنے دی تسیں سیل کرنی ہے، اوہ قیمت دسنی ہے ساڈے دوستاں نوں، ویوراں نوں، تاکہ جے کوئی پسند کرے۔ مل تے کسے واسطے 7.5 لکھ روپیہ ست کرنا، ہن 6 لکھ روپیے دی ویچنی۔ اچھا جی۔ ہاں جی، لوکیشن پوری تسیں اپنے حساب نال دے دیو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، صحیح ہو گیا جی۔ ایہہ تسیں نا اپنا ایڈریس دینا ہے، اپنے ڈیرے دا ناں، پنڈ دا ناں تے ایڈریس اپنا جیہڑا نا اک واری دس دیو سانوں۔ اپنا ایڈریس ہے، قصبہ جیہڑا وا اوہ سنکھترا وا۔ ٹھیک ہے۔ نال گاؤں ہے چک ککے دیاں، یعنی کہ چک وریام بولدے نیں۔ ہاں جی، ہاں جی، صحیح ہو گیا۔ چک وریام بولدے نیں۔ ہاں جی۔ سنکھترا 1 کلومیٹر ہے، دھونتھل 5 کلومیٹر ہے۔ ہاں جی۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تحصیل اپنی؟ تحصیل جیہڑی ہے نا ظفروال ہے، ضلع نارووال۔ ٹھیک ہو گیا جی۔ تے اپنا نمبر دے چھڈو، اپنا واٹس ایپ نمبر نہیں جیہڑا؟ 0302۔ ٹھیک اے۔ 7958299۔ صحیح اے، اپنا ناں؟ ندیم۔ لو جی، ندیم عرف جیہڑا مشہور، یعنی کہ لوک جاندے نیں۔ سارا مشہور اے۔ اچھا جی۔ ہاں جی۔ کیا بات اے جی۔ لو جی، کسے دوست نوں وی پسند ہوئے جناب، اوہ ایہناں نال رابطہ کر سکدا اے۔ ایتھے آ کے جناب مزید محبت کرن گے، پیار کرن گے۔ کسے قسم دا وی جانور چاہیدا ہوئے۔ ہاں جی۔ کیوں جی، گائیں کسے نوں چاہیدی ہوئے، کسے دوست نوں۔ ہاں، مجھ چاہیدی ہوئے، بورے دیاں ہی مجھاں انشاءاللہ۔ نیلی راوی دیاں۔ انشاءاللہ۔ ہاں جی۔ کیا بات اے، کسے قسم دی وی اچھے توں اچھا جانور ہاں جی۔ ملے گا ایہناں دے ڈیرے توں۔ صحیح ہو گیا، بنھ دو ایہنوں۔ آہ دوسرے مشکن شاہ۔ لو جی، دوسرے نمبر والی آ گئی اے جھوٹی جناب، ماشاءاللہ سوہنی جھوٹی۔ ایہدی کوالٹی کی اے جی؟ آہ دوجا نا ماشاءاللہ اچھی اے، ایہہ وی نیلے دی، اللہ خیر کرے۔ ایہہ وی اوہ بورے، ہاں جی؟ اوتھوں ہی آئی، دونوں اکو جگہ تے آئی۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا، ماشاءاللہ۔ کالی اے، تھن دی ہر شے، پچھے دا کوئی وادھا گھاٹا، ماشاءاللہ 15-16 لیٹر دی پہلن دی۔ اچھا جی۔ ہاں جی، گارنٹی اے۔ ایہنوں ٹورو ہاں تھوڑا جیہا، اوتھوں ایدھر نوں لیاؤ۔ ٹورو ایہنوں، ٹورو تھوڑا جیہا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، تھن چیک کرو یار جھوٹی دے۔ بریک اے۔ چمڑی ایہدی۔ ہاں جی، بریک اے، ہر پاسے بریک۔ ہتھ لا کے دسو نا ساڈے ویوراں نوں کہ ددھ دے جھوٹی بہت بریک اے ماشاءاللہ، سوہنی۔ ددھ دین والی اے۔ ددھ دین والی اے، نیلی دی اے وی۔ اچھا جی۔ دند ویکھو، دوسرے پیٹ سونا۔ دوسرا سوا ایہدا؟ ہاں جی۔ لو جی، چیک کرو۔ ہاں جی۔ تے سیل، ہیں؟ ہاں جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ کنے کو دن لیندی جے؟ ایہہ تقریباً 8 کو دن لئے گی۔ اچھا جی۔ انشاءاللہ 8-10 دن دے وچ وچ سو پئی۔ صحیح ہو گیا۔ تے ایہدی کی قیمت اے جی؟ ہیں؟ ایہدی 4.75 لکھ روپے۔ فائنل؟ فائنل 4,75,000 روپے۔ صحیح ہو گیا۔ ماشاءاللہ مئیاں وی سوہنیاں نیں۔ ہاں جی، سوہنیاں نیں ماشاءاللہ مجھاں۔ ایہہ ہی اوہی ایڈریس اے، دوواں دا سینڈ کر دیو، اللہ خیر کرے۔ لو جی، ایہہ ڈنگراں دے تھلے، مجھاں دے تھلے سک کھلاری جا رہی اے، سکا، یعنی کہ فرش جیہڑا نا اوہ پکا اے تے اوہ تھلے سک پائی جان ڈئی اے کہ ٹھنڈ دے وچ مجھاں جیہڑیاں نیں نا، اوہ آرام نال بہہ جان رات سکون نال، فرش اوہناں نوں ٹھنڈا نہ لگے تے آرام کرن، ریسٹ کرن، سردی توں بچن۔ اوہدے واسطے تھلے جیہڑی اے نا سک کھلاری جا رہی اے توڑی دی، پرالی دی۔ ٹھیک اے جی۔ ایہہ مجھ ہنے ہی آئی جے جی، ایہدا سودا کر کے لیاندی اے ایہہ مجھ۔ لو جی، ایہہ منڈا پٹھے رلان ڈیا وا جے مجھ نوں۔ ایہہ پٹھے باہر ہی پا چھڈے نیں اج ایہناں نوں ٹھنڈ چ۔ اندر ایس سائیڈ تے بنھنا ایہنوں۔ صحیح ہو گیا۔ کھولو جی ایہنوں۔ وہا تے سہی، کی اے ایہہ؟ تھلوں وی وہا نا۔ اچھا جی، ایہہ لگے او دین دیو جی ایہنوں۔ تے ایہدا فائدہ کی جے اپنا بھا جی، فائدہ وی دسو ایہدا۔ ایہہ تھن جیہڑے ساڑو نہیں کردیاں ایہہ۔ ساڑو نہیں کردیاں؟ ہور کی فنکشن اے ایہدا؟ ہور کچھ نہیں۔ ہتھ رکھ لا۔ نہیں، ایہنوں بنھ لو نا، بنھ کے دیو ایہنوں۔ او کھلو جا۔ نہیں، اوہ گڑ تے مرچاں نہیں مکس کر کے دیندے؟ اوہ وی دیندے آں۔ نہیں، گڑ صحیح رہندا کہ چینی؟ نہیں، چینی، جیہڑا نا تیل سی۔ ساڑو واسطے اچھی اے، لہسن تے مرچ مکس کر کے۔ نہیں، ایہہ جیہڑا نہیں، ایہہ جیہڑی چینی تے دادن مرچ دے رہے نیں، ایہدا کی فنکشن اے؟ ایہدا فنکشن ایہہ آ بئی ایہہ ساڑو سوڑو ڈاکے چ نہ کرے گی۔ اچھا جی۔ ہاں جی، انشاءاللہ۔ ایہہ فائدہ ایہدا؟ ایہدا ایہہ فائدہ کہ ڈکی دی اے تے ساڑو نہ کرے گی۔ صحیح ہو گیا۔ صحیح رہے گی۔ اونج ساڑو واسطے جیہڑی جیہنوں ہویا دا نا، اوہدے واسطے سکا لہسن تے دادڑ مرچ، پا لہسن تے ادھ پا دادڑ مرچ مکس کر کے 2 دن دے دیو، اک دن چھڈ کے اک دن۔ اک مجھ نوں؟ اک مجھ نوں، تے اللہ خیر کیتی، اوہدا ساڑو جیہڑا بالکل ٹھیک ہو جائے گا۔ اچھا جی۔ انشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ سکے واسطے آ بریک جیہا۔ اوہ ایہدا دوجا پاسا کر لو، دھیان موٹی لگا ہووے۔ صحیح اے۔ لو جی، ڈیرا چیک کرو جی ندیم صاحب دا۔ ماشاءاللہ جی، نویں ڈیرے تے آئے آں اسیں۔ ویکھو جناب، مجھاں سوہنیاں سوہنیاں بجھی دیاں نیں، گائیاں جناب، تے ڈیرا بھکھیا دا اے۔ بورے وہاڑی دے موتی جناب چن چن کے لیاندے نیں ایہناں نے۔